بھارتی پراکسی جماعت الاحرار دا کراچی وچ رینجرز کیمپ اتے حملہ ناکام، جوابی کارروائی وچ تن خوارج ہلاک، ہک زخمی حالت وچ گرفتار۔ فائرنگ دے تبادلے وچ وطن دے تن بہادر سپوت شہید، چار زخمی ہوئے۔ I S P R دے مطابق حملہ آوراں نے کیمپ دے مین گیٹ اتے دھماکے دے بعد حفاظتی حصار توڑن دی کوشش کیتی۔ رینجرز دے جواناں نے فوری جواب نال خوارج دے مذموم عزائم نوں ناکام بنا دتا۔ گرفتار زخمی خارجی اک افغان شہری ہے۔ آرمی چیف فیلڈ مارشل سید عاصم منیر دا بہادر جواناں دے اہل خانہ نال اظہار تعزیت۔ I S P R دے مطابق ایہہ قربانیاں قوم دی حفاظت لئی ساڈے اٹل عزم نوں ہور تقویت دیندی ہے۔ پاکستان جواناں دی شہادت دا بدلہ لین لئی دہشت گرداں دے خلاف کارروائی کرے گا۔ صدر مملکت آصف علی زرداری تے وزیراعظم شہباز شریف دا شہداء نوں خراج عقیدت۔ قوم اپنے بہادر سپاہیاں دی قربانیاں نوں کدے فراموش نہیں کرے گی۔ بیرونی سرپرستی وچ سرگرم دہشت گرد عناصر اپنے مذموم عزائم وچ کامیاب نہیں ہون گے۔ وزیراعظم شہباز شریف نے آکھیا، دہشت گردی دے مکمل خاتمے تک جدوجہد پوری قوت نال جاری رہے گی۔ قوم اپنے مسلح افواج، رینجرز تے قانون نافذ کرن والے اداریاں دے شانہ بشانہ کھلوتی ہے۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی دی کراچی وچ رینجرز کیمپ اتے دہشت گرد حملے دی شدید مذمت۔ آکھیا، بہادر جواناں نے ویلے سر کارروائی نال دہشت گرداں دے مذموم عزائم نوں ناکام بنایا۔ امریکہ نے ایران اتے فیر حملہ کر دتا۔ صدر ڈونلڈ ٹرمپ نے آکھیا، معاہدے دی خلاف ورزی اتے ایران نوں نشانہ بنایا۔ ایرانی میزائل تے ڈرون سٹوریج دے تھاواں تے ریڈار سائٹس اتے حملے کیتے۔ سوشل میڈیا اتے بیان وچ آکھیا، ممکن ہے اسی ہور تحمل دا مظاہرہ نہ کر سکیے، سانوں فوجی طریقے نال اس کم نوں مکمل کرنا پئے گا۔ انج ہویا تے اسلامی جمہوریہ ایران دا وجود ختم ہو جاوے گا۔ ایران دے کویت تے بحرین وچ امریکی فوجی تنصیبات اتے میزائل تے ڈرون حملے۔ پاسداران انقلاب دا آکھنا ہے، ایرانی نیوی تے ایروسپیس فورس نے مشترکہ طور تے امریکی تنصیبات نوں نشانہ بنایا۔ کارروائی حالیہ امریکی حملے دے جواب وچ کیتی گئی۔ جنگ بندی دی خلاف ورزی اسلام آباد مفاہمتی یادداشت شق دے منافی ہے۔ اس دے نتیجے وچ سارے سفارتی عمل مکمل طور تے روک دتا جاوے گا۔ ایرانی بحریہ نے آبنائے ہرمز دے نیڑے ساحلی شہر سیرک اتے امریکی فضائی حملیاں تے سخت رد عمل دیندے ہوئے آکھیا، امریکی اقدامات نال خطے اتے ایرانی کنٹرول ختم نہیں کیتا جا سکدا۔ ایران خطے نوں امریکی اڈیاں لئی جہنم بنا دیوے گا۔ امریکہ نے آبنائے ہرمز دے نیڑے ایرانی اہداف اتے حملے دی ویڈیو جاری کر دتی۔ فوج نال تعلق رکھن والے 10 انفراسٹرکچر نوں نشانہ بنان دا دعویٰ۔ اس توں پہلے بیان وچ امریکی سینٹرل کمان نے آکھیا سی، آبنائے ہرمز وچ پاناما دے پرچم بردار ٹینکر اتے ایرانی ڈرون حملے دے جواب وچ کارروائی کیتی ہے۔ فوجی نگرانی تے نظام، مواصلاتی مراکز، فضائی دفاعی، ڈرون سٹوریج تے ہور تھاواں نوں نشانہ بنایا۔ کارروائیاں صدر ٹرمپ دی ہدایت اتے کیتیاں گئیاں۔ سیرک تے قشم وچ دھماکے دیاں آوازاں۔ حزب اللہ نے لبنان اسرائیل معاہدہ مسترد کر دتا۔ سیکرٹری جنرل حزب اللہ نعیم قاسم دا آکھنا ہے، فریم ورک معاہدہ ذلت، رسوائی تے خود مختاری دا سودا ہے۔ معاہدے نال لبنانی علاقے اسرائیل وچ ضم ہون دا خدشہ ہے۔ مودی دی ہور مذاہب لئی ودھدی ہوئی نفرت، مغربی بنگال وچ مسلماناں دی زندگی اجیرن۔ مغربی بنگال وچ وی انتہا پسندی بی جے پی دا اج چلن لگ پئیاں۔ مودی حکومت ہنگامی بنگالی مسلماناں نوں ملک بدر کرن لئی بدترین پالیسیاں تے اتر آئی۔ امریکہ تحقیقاتی ادارہ ہیومن رائٹس ریسرچ سینٹر دے مطابق مودی دی ڈیٹیکٹ، ڈیلیٹ، ڈیپورٹ پالیسی دے ناں اتے بنگالی مسلماناں نوں بغیر تصدیق دے سرحد پار بھیجا جا رہیا ہے۔